اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ الاعراف، پارہ 8واں دے 12ویں رکوع دا نچوڑ۔ اللہ تبارک و تعالیٰ نے اس رکوع وچ ایہہ گل دسی ہے بئی اللہ نے قوماں نوں ہلاک کرن توں پہلاں اوہناں ول چھوٹے چھوٹے عذاب گھلے، تاں بئی اوہناں دے دلاں وچ رقت پیدا ہووے تے اوہ نبی علیہ السلام دی دعوت ول توجہ دین۔ بدقسمتی نال اوہناں قوماں نے اوہناں چھوٹیاں چھوٹیاں آفتاں توں کوئی سبق نہ سکھیا تے آپدی اصلاح نہ کیتی۔ آخرکار اوہ ہلاکت توں دوچار ہو گئیاں۔ اللہ نے اوہناں اتے ظلم نہیں کیتا۔ جے اوہ قوماں ہدایت دے رستے تے آ جاندیاں تے اللہ اوہناں نوں زمین آسمان دیاں برکتاں دے دروازے کھول دیندا۔